السلام علیکم۔ اج اسیں میجر طفیل محمد شہید، جنہاں نوں نشان حیدر دا اعزاز دتا گیا، ضلع وہاڑی، تحصیل بورے والا، چک نمبر 253 EB طفیل آباد دے اندر پہنچے ہاں۔ آپ دے والد گرامی دا نام چوہدری موج دین سی، جیہڑے کہ بہت ہی دیندار شخص سی۔ انڈیا دے اندر آپ دی رہائش موضع کھرکال، ضلع ہوشیارپور دے اندر آپ دا گاؤں سی۔ جدوں آپ اپنے گاؤں دے اندر لکھنے پڑھنے دی عمر نوں پہنچے، آپ نے میٹرک دا امتحان اپنے آبائی گاؤں دے اندر حاصل کیتا۔ مزید تعلیم واسطے آپ گورنمنٹ کالج جلندھر دے اندر داخلہ لیا اور آپ نے FA دا امتحان پاس کیتا۔ FA دا امتحان پاس کرن توں بعد آپ فوج دے اندر شمولیت واسطے کوشش کرن لگ گئے اور اسے دوران ہی آپ دے گھر والیاں نے آپ دی شادی نیاز بی بی دے نال طے کر دتی۔ لہذا جولائی 1932 دے اندر بطور سپاہی آپ فوج دے اندر ملازم ہو گئے اور ترقی کردیاں ہویاں صوبیدار دے عہدے تک پہنچے۔ 1943 دے اندر پنجاب رجمنٹ کمیشن حاصل کیتا۔ لہذا 1947 دے اندر آپ جدوں میجر دے عہدے تے پہنچ چکے سی تے سن 47 دی ونڈ، جیہڑی کہ بہت ہی مشہور ونڈ آ، سن 47 دی ونڈ دے اندر آپ انڈیا دے اندروں ہجرت کر کے، آپ دا خاندان، آپ دے والد گرامی، اوہ پاکستان پہنچ گئے اور اس توں بعد 1998 مشرقی پاکستان، جیہڑا کہ اج بنگلہ دیش دے نام توں مشہور ہے، اس وقت اکٹھا سی۔ 1998 مشرقی پاکستان، جیہڑا کہ حالیہ بنگلہ دیش دے نام توں مشہور ہے، آپ نے ایتھے آ کے نوکری شروع کر دتی فوج دے اندر اور 1998 جون دے اندر آپ لکشمی پور، جیہڑا کہ بنگلہ دیش دا شہر آ، اوتھے جا کے آپ نے ایہہ نوکری اپنی جوائن کیتی۔ لہذا جون توں بعد اگست دے شروع دے اپر ہی 1998 دے اندر ہی لکشمی پور دے اندر انڈیا دے فوج دے نال جنگ ہوئی اور اس جنگ دے اندر ہی آپ 7 اگست سن 1998 دے اندر آپ نے جام شہادت نوش کیتا اور اس دنیا فانی توں کوچ کر گئے اور آپ نوں پاکستان the government اور عوام نے نشان حیدر دا اعزاز، جو کہ پاکستان دا سب توں بڑا فوجی اعزاز سمجھیا جاندا، اس دے نال نوازیا گیا۔ پاکستان دے اندر اس وقت صدر ایوب دی حکومت سی کہ جنہاں نے 15 نومبر 1959 دے اندر صدر ایوب صاحب نے کراچی دے اندر اک ہون والی کانفرنس دے اندر آپ دی بیٹی نسیم اختر نوں آپ دا اعزاز نشان حیدر جیہڑا اوہ دتا گیا اور آپ دی تدفین ضلع وہاڑی، تحصیل بورے والا دے اک پنڈ دے اندر 253 EB، جیہڑا کہ لاہور روڈ تے واقع، اوتھے کیتی گئی۔ اللہ پاک آپ نوں جنت الفردوس چ اعلیٰ مقام عطا فرمائے۔ السلام علیکم ویرو، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں تہاڈا ویر ثاقب مہر، یوٹیوب چینل سانجھا پنجاب۔ دیکھدیاں اکھاں، سندے کناں نوں ثاقب مہر دا سلام پہنچے۔ اللہ پاک نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا، ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات۔ یعنی کہ اللہ پاک نے فرمایا کہ اللہ دے رستے تے جان قربان کرن والے اوہناں مومناں نوں کدے مردہ خیال وی نہ کرو، کیونکہ اوہ اللہ دے رستے تے شہید ہوئے نیں اور اوہ جنتی نیں، جنہاں نے اللہ دی رضا واسطے جان دے دتی اور اپنے ملک دے دفاع واسطے، ملک و قوم واسطے اپنیاں جاناں دے نذرانے پیش کر دتے۔ اج اوہناں دے وچوں ہی 11 نشان حیدر جنہاں لوکاں نوں، جنہاں ہستیاں نوں پاکستان the government نے دتے، اوہناں دے وچوں اک نشان حیدر اج تسی دیکھ رہے ہووگے کہ میجر طفیل محمد شہید صاحب، اوہناں دے اسی ایس مزار پاک تے تشریف لے کے آئے آں۔ میرا کیمرہ مین دکھائے تے ایہہ اوہناں دا مزار آ۔ تے اس مزار دے اپر نا اسی پہنچے آں تے فاتحہ شریف پڑھی آ تے بہت ہی نا اک روحانی سکون حاصل ہویا وا۔ تے ایہہ اوہناں دے نا ایتھے، ایہہ اوہناں دی جتنی وی حیات زندگی دی، اوہناں دی تاریخ شہادت ساری ایہہ جگہ تے درج ہے۔ ایہہ دیکھو کہ آپ دا نامِ نامی جیہڑا سی مکمل طفیل محمد ولدیت چوہدری موج دین۔ آپ دی تاریخ پیدائش 22 جولائی سن 1914، موضع کھرکال، ضلع ہوشیارپور، بھارت دے اندر آپ دی تاریخ پیدائش دا ایہہ دن وا۔ اور آغازِ ملازمت جیہڑی کہ آپ نے فوج دے اندر جدوں ملازمت شروع کیتی، 22 جولائی سن 1932، اس دے وچ آپ نے ملازمت فوج دے اندر اختیار کیتی اور اپنی ڈیوٹی نوں بڑے ہی اچھے طریقے دے نال سر انجام دتا اور اس طریقے دے نال سر انجام دتا کہ پاکستان دے ملک و قوم دا نام جیہڑا آپ نے سربلند کر دتا، فخر دے نال آپ نے پاکستان دا نام جیہڑا، آپ دی قوم دا نام جیہڑا اوہ بلند کیتا۔ اور آپ جس یونٹ دے اندر ملازمت کردے سی، اوہدا نام سی 16 پنجاب رجمنٹ بھارت اور 13 پنجاب پاکستان۔ ایہناں دے دوناں رجمنٹاں دے اندر آپ نے جیہڑا ملازمت کیتی۔ آپ دی تاریخ شہادت دا دن آ جیہڑا خاص جیہڑا کہ چیز دیکھن والی ہے کہ آپ 7 اگست سن 1958 بروز جمعرات جیہڑا نا، اس 7 اگست بروز جمعرات سن 1958 دے وچ آپ دی شہادت ہوئی اور آپ نوں پاکستان the government نے نشانِ حیدر دے نال نوازیا۔ تے اسیں اجے پہنچے ہاں اس بورے والا دے اندر، لاہور روڈ دے اپر ایہہ پنڈ آ اور ایتھے دے ساڈے اک دوست بھائی امجد صدیقی صاحب جیہڑے کہ ایتھے دے رہائشی نیں، اسیں ایہناں نال ملدے، ایہناں نال گل بات کردے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہور صدیقی صاحب، کی حال، ٹھیک ٹھاک ہو سر؟ تے صدیقی صاحب، کنے عرصے توں ایتھے تسیں رہ رہے آ؟ اسیں شروع توں ایتھے ہی رہ رہے جناب۔ شروع توں ہی؟ ہاں جی۔ بچپن دا یعنی کہ ایتھے ہی آ تہاڈا، ہیں؟ تے ایہہ جیہڑی قبر آ اپنی مزار پاک آ ایہناں دا۔ ہاں جی۔ کیونکہ اللہ پاک قرآن کریم چ فرماؤندا کہ شہیداں نوں جیہڑا نا مردہ خیال وی نہ کرو، جنہاں نے اپنے ملک و قوم واسطے، ملک دی سربلندی واسطے، ملک دے پرچم نوں ہمیشہ اچا رکھن واسطے اپنیاں جاناں دے نذرانے دے دتے۔ اسیں اوہناں دی اس قربانیاں نوں جیہڑا وا کدی وی تاریخ دے بھلا نہیں سکدے۔ اور تاریخ نے ایہناں نوں سنہری حروفاں دے وچ پاکستان دی تاریخ دے اندر ایہناں دا نامِ نامی جیہڑا اوہ لکھ دتا گیا وا۔ تا قیامت اسیں آؤن والیاں اپنیاں نسلاں نوں وی دساں گے کہ جیہڑا وا پاکستان دی فوج دے اندر جیہڑے کہ 11 نشانِ حیدر دے جیہڑے اعزاز ملے نیں، اوہناں فوجیاں دے اندر ہی میجر محمد طفیل محمد شہید جیہڑے نیں اس نشانِ حیدر دے، اوہناں نوں وی ایہہ انعام دتا گیا۔ اور پاکستان the government نے جیہڑا نے ایہناں دا مزار شریف جیہڑا وا، ایہہ کیہڑا پنڈ آ جی؟ چک نمبر 253 ہے۔ چک نمبر 253۔ ای بی طفیل آباد۔ ای بی طفیل آباد ہے، یعنی کہ آپ ایہناں دے نام توں ہی چک the stop نام رکھیا گیا۔ ہاں جی۔ یعنی کہ ایہناں دے ایہہ جیہڑا چک دا نام آ طفیل آباد ہی ایسے واسطے رکھیا گیا کہ آپ دا جیہڑا وا مزار شریف ایتھے سیگا۔ ٹھیک ہو گیا، ایسے وجہ دے نال پنڈ دا نام ہی طفیل آباد آ ایہدا۔ چک نمبر 203 53 جی۔ 253 ای بی طفیل آباد، اس دے اندر کھڑے آں اسیں تے ایتھے ہی آپ دا جیہڑا ایہہ مزار شریف آ اپنا، میجر طفیل محمد شہید صاحب، جنہاں کہ نے پاکستان واسطے اوہناں نے اپنی جان دا نذرانہ دتا۔ تے اسیں انشاءاللہ جیہڑا نا ایسے طرح ہی دیکھاں گے کہ ایہناں دے لاگے ایتھے ایہہ جیہڑا نا اک چھوٹی جیہی قبر ہور وی بنی آ۔ میجر طفیل۔ میجر طفیل محمد نشانِ حیدر، اوہناں دی بیگم دی وی قبر وا چھوٹی جیہی نال۔ ایتھے ہی اوہناں دی وی آرام گاہ ایتھے ہی بنا دتی ہے گورنمنٹ نے۔ تے بڑا ایہہ وی پروٹوکول ہے کہ بہت ہی اچھے طریقے نال پاکستان the government نے جیہڑا نا ایہناں نوں پروٹوکول دتا۔ تے اللہ پاک جیہڑا وا ایسے شہدا جیہڑے پاکستان دے اندر، ساڈی ایہہ دعا ہے کہ اللہ پاک ایداں دے فوجی جوان، ایداں دے سپہ سالار، ایداں دے نوجوان اللہ پاک سانوں تا قیامت دیندا رہوے، تاکہ پاکستان دا نام جیہڑا اوہ ہمیشہ روشن رہوے اور پاکستان ایسے ہی طرح دن دگنی رات چگنی ترقی کردا رہوے۔ پاکستان زندہ باد۔ پاکستان۔